پھر اپنے بیگانے ہو جان گے. باپ بیٹے دا نہیں بنے گا, بیٹا باپ دا نہیں بنے گا. ویران وہ دن ہی ایسا ہوئے گا. مصطفیٰ علیہ السلام نے فرمایا ساری کائنات دے لوگ بدن تے کپڑے نہیں ہون گے, ننگے ہون گے. تے پیاری عائشہ صدیقہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ زاکیہ مدکیہ تیری تے میری ماں عائشہ کہن لگیاں رضی اللہ تعالیٰ عنہ, سونیاں لوگ ایک دوسرے وال نہیں ویکھن گے. فرمایا پیاری عائشہ اتے ایک دوسرے وال ویکھن دیاں جرتاں نہیں ہون گیاں. ہر کوئی اپنی کیتیاں نو پڑیا ہوئے گا, ہر کوئی اپنے اعمال اندر ہی ڈبیا ہوئے گا. کوئی گناہگارے اپنے پسینے اچ غوطہ زن ہوئے گا, کوئی گناہگارے تے اپنے گناہوں دی سزا اچ مبتلا ہوئے گا. وہ دن بڑا سخت ہوئے گا. پاک دا عرش لگ جائے گا, میرے اللہ جی پنڈلی تو کپڑا گھٹان گے, ساری کائنات سجدے وچ گر جائے گی. لیکن اللہ پاک دا باغی بندہ بدبخت انسان جڑا اذان سن دے تے دنیا دے لالچ انہوں مسجد نہیں آن دیندے, جنہوں یاریاں مسجد نہیں آن دیندیاں, جنہوں رشتہ داریاں مسجد نہیں آن دیندیاں, جدیاں مصروفیات مسجد نہیں آن دیندیاں. اے سجدہ کرنا چاہے گا لیکن دی گردن سریا فٹ کر دیتا جائے گا. سجدہ